مقام تیرا، قرآن بن گئے کلام تیرا، کیا رساں میں مقام تیرا، قرآن بن گئے کلام تیرا، علی کو دنیا خدا ہے من گئی، علی صدا گئے غلام تیرا. جندی علی کو جو کوئی نہیں منے دا، علی کو جو کوئی نہیں منے دا، تو کیا فرق ہوں دے شان دے وچ، خدا کو بھی بندے نہیں منے دے، خدا دے اپنے جہان دے وچ. علی کو جو کوئی نہیں منے دا، کیا فرق ہوں دے شان دے وچ، علی کو جو کوئی نہیں منے دا، کیا فرق ہوں دے شان دے وچ، خدا کو بھی بندے نہیں منے دے، خدا دے اپنے جہان دے وچ. علی عدیم المثال در خدا دی یکی دکان دے وچ. ایک چند دو مصرے نی، ایک جلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دو شعر دا تخیل ہے کہ انہاں حضرت اللہ پاک خط لکھ دے کہ علی دی ولایت دا اعلان کرو، او خط دے میں دو چار مصرے سرور کر بلائی دا کلام ہے کہ بآلی خدمت حضور اقدس جناب محبوب محترم میں تہاڈے تانی ضروری کام ہے، اتھاں وی خیر اے تے خیر منگداں تہاڈی پل پل اتے مدامی، امید سکھ چین نال حسن مزاج اقدس تبا گرامی، پیار بالاں کو میری طرفوں تے گھر درود و دعا سلامی، تیڈو اے خط گھن کے آندا پائے میڈا سنیڑو تیڈا پیامی، دیواہ فلفور وقت اینکو منگے جو اے اذن ہم کلامی، حال سارا سجن پیارا کتاب مکتوب وچ رقم میں تو ساڈے تانی ضروری کم میں، جتھاں اے خط خیر دا پہنچے اٹھاں کو سہی خوش کراونا چا، جتھاں اے خط خیر دا پہنچے اٹھاں کو سہی خوش کراونا چا، تے تمام الحاج صوفیاں کو سر کے کولوں بلہاونا چا، ولا پلہانا دا جوڑ ممبر علی دا ہاتھ نپ دکھاونا چا، اور عرش آسار اپنا پٹکا علی دے سر تے بدھاونا چا، علی ہے مولا تمام ریت اے ہر کہیں تو مناونا چا، منے سی فرمان تیڈا میڈا مگر او جیڑا حلالی دم میں تو ساڈے تانی ضروری کم. میرا خیال ہے بس اتنا کافی ہے، اور ہک تھوڑا جیا ہے تو بڑا مشکل جیا، ہے غذا نان جمی جیندی سخاوت حل عطا، ہے غذا نان جمی جیندی سخاوت حل عطا، جیندا بستر مرزا تلا طہارت انما، کشتی عرض و سمادا نیک نیت نا خدا، کم جیندہ مشکل کشائی نا جیندہ مشکل کشا، جیندے گھر دی خاک روبی فاطمہ زہرا کرے، جیندے گھر دی خاک روبی فاطمہ زہرا کرے، اے جہیں سردار دی تعریف کوئی کیا کرے.